دوستو، اس وقت جلسہ شادی خانہ آبادی محمد رمضان صاحب دے اجتماع دی مناسبت نال موضوع ہے غیرت بحوالہ بخاری شریف۔ سیدنا امام بخاری رحمہ اللہ نے کتاب النکاح دے اندر باب الغیرت دا عنوان دیتا ہے اور پورا ایک باب بنایا ہے۔ تو نکاح دی مناسبت نال جس طرح کہ امام بخاری رحمہ اللہ نے غیرت دا باب ترتیب دے کے احادیث مبارکہ دے نال اس نو مزین فرمایا ہے، ناچیز بھی انہاں دی اتباع دے اندر یہ ہوئی موضوع بنا کے پیش کرتا ہے۔ پیچھے ہو جا مسلمانوں، قرآن مجید دے حوالے نال غیرت نو بیان کرتے رہے ہیں۔ اور جناب سماعت فرماندے رہے ہو بخاری شریف دے حوالے نال اگرچہ بعض احادیث مبارکہ غیرت دے موضوع دے اندر ضمناً پیش ہوندیاں رہیاں نے، مگر اس وقت قصداً بیان کرنا بہتر سمجھ رہا، اور انشاءاللہ العزیز حالات دے مطابق جناب دی بہتر راہبری ہوگی۔ درسیات دے اندر واض و خطابات دے اندر نہ قرآن مجید دے اس موضوع دے حصیاں نو ہاتھ لایا جاندا ہے، نہ حدیث مبارکہ دے ابواب نو ہاتھ لایا جاندا ہے۔ لیکن تساں یہ دیکھو کہ تواڈے پرانے بزرگ سلف صالحین دے اندر غیرت دا اور اسلام وچ کی مقام سی کہ بخاری شریف دے اندر پورا ایک باب ہے۔
جناب نو علم ہے نکاح کرنے تو خالی شہوت رانی مقصود نہیں، حقوق بھی پیدا ہوندے نے، انہاں دا خیال رکھنا بھی فرض ہو جاتا ہے۔ مسلمانوں، امام بخاری رحمہ اللہ نے باب الغیرت کے اندر حضرت سیدنا سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ صحابی دا قول مبارک فرمانے علی شان تعلیقاً ذکر فرمایا ہے کہ حضرت سعد بن عبادہ یہ غالباً خزرج قبیلے دے وڈیرے سن، انصار نے۔ انہوں دا قول شریف نقل فرمائے امام بخاری نے، اور آغاز ہی اتوں فرمایا لو رأیت رجلا مع امرأتی لضربته بالسيف غير مصفح فقال النبي صلى الله عليه وسلم أتعجبون من غيرة سعد لأنا أغير منه والله أغير مني۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا اگر بالفرض میں اپنی گھر والی نال کسی غیر بندے نو ویکھاں گا تو انہوں تلوار مار دیاں گا سدھی ساویں، تو دا سر لا دیاں گا، میں انتظار کراں گا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اس موقع تے فرمایا اتعجبون من غیرت سعد، اے میرے صحابہ تساں سعد دی غیرت دی یہ گل سن کے تعجب کر رہے ہو کہ ایڈا غیرت والا بندہ ہے؟ کہندا میں اپنی گھر والی نال اگر کسی غیر بندے نو ویکھاں گا میں تو تلوار مار دیاں گا، میں چھڈاں گا۔ تو آپ علیہ السلام نے فرمایا تسی تعجب کر رہے ہو کہ سعد کی غیرت والا ہے، کنی غیرت والی گل پہ کردا ہے۔ فرمایا لأنا اغیر منہ، تسی او دی گل تے تعجب پہ کردے جے، میں محمد اے دے نالوں وڈا غیرت مند ہاں۔ سبحان اللہ۔ اور پھر اگے فرمایا واللہ اغیر منی، اور اللہ میرے نالوں ہی بہت غیرت مند ہے۔ حضرت سعد بن عبادہ بہت جلیل القدر صحابی نے، انصار صحابہ وچوں۔ انہاں دے صاحبزادہ بیٹا وہ بھی صحابی نے، انہاں دا نام شریف سی قیس۔ حضرت قیس بن سعد مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ
دی 50,000 عرب فوج، عرب مجاہدین، عرب غازی جڑے صرف اہل عرب سن، مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دی طرفوں حضرت قیس بن سعد اس 50,000 خالص عربی لشکر دے اے امیر سن مولا علی دی طرفوں. یعنی حضرت سعد بن عبادہ دے بیٹے حضرت قیس وہ بھی صحابی نے، وہ مولا علی سرکار دے زمانہ خلافت مولا علی دے شرطۃ الخمیس لشکر 50,000 دے اے امیر سن، سپہ سالار سن. آپ اندازہ لگاؤ جنہاں نو مولا علی نے اپنے دور خلافت دے اندر اپنیاں سرحداں دی حفاظت واسطے 50,000 فوج دا امیر بنایا ہے. یہ بیٹا ہے، اس دے اتے پاک علی دا اتنا اعتماد ہے، تے باپ اسلام دا کڈا با اعتماد ایک بے مثال شخص ہونا ہے. حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اگر میں دیکھ لیتا اپنی گھر والی کے ساتھ کسی غیر مرد کو تو میں سر اڑا دیتا. رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تم تعجب کرتے ہو اس کی غیرت پر، حیران ہو رہے ہو اس کی غیرت پر، میں محمد اس سے بڑا غیرت مند ہوں اور اللہ مجھ سے بھی زیادہ غیرت مند ہے. توجہ ہے، بولو اونچی مرو، کیوں سست پا گئے ہو؟ او مسلمانوں، امام بخاری دی اس معلق روایت تو پتہ چلیا کہ اللہ دا محبوب مخلوق دے اندر سب تو غیرت مند. اللہ اپنے محبوب تو ود غیرت مند. یہ مطلب یہ نکلیا کہ اللہ رسول نال صحیح تعلق اسے دا ہونا ہے جڑا غیرت مند ہونا. تا ساڈے حضرت صاحب قبلہ آپ ادب، غیرت اور کفر مخالفت تین چیزاں دا سبق آن کے اس امت مصطفیٰ چ نواں تازہ کیتا ہے. آپ دی عظمت نو سلام ہے کہ آپ ظاہری درسی کتب پڑھے نہیں، لیکن جیڑی گل بخاری شریف وچ لکھی ہے، قرآن تے ہے ہی ہے، بخاری شریف وچ لکھی ہے اور شیخ الحدیث لوکاں نو نہیں سناندے، حضرت صاحب نے تانوں وہ سنائی.
اسے بخاری شریف دے اندر دوستو اسے ہی بخاری شریف دے اندر اما عائشہ صدیقہ پاک تو اسے باب دے تحت سند نال روایت اور حدیث آئی ہے کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال یا امت محمد ما احد اغیر من اللہ ان یرا عبدہ او امتہ تزنی. اما عائشہ فرماندیاں نے رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے امت محمد، سبحان اللہ، خود اللہ دا محبوب ان ارشاد فرما رہا ہے اے امت محمد. امت نو رسول ان یاد فرما رہا ہے اے امت محمد، اللہ پاک سب کو زیادہ غیرت کردا ہے اس گل دی کہ او دا بندہ یا او دی بندی، یعنی کوئی مرد مومن یا کوئی مرد مومن یا عورت مومنہ بدکاری کرے، زنا کرے. رسول اکرم نے فرمایا اللہ تعالی اس گل دی سب نالوں زیادہ غیرت فرماندا جے. لفظ حدیث رسول دے پڑھ رہے اور سمجھ آئے رہے نے لفظ نے یا امت محمد ما احد اغیر من اللہ ان یرا عبدہ او امتہ تزنی. یا امت محمد لو تعلمون ما اعلم لضحکت قلیلا ولبکیتم کثیرا. فرمایا اے امت محمد، اللہ سب تو زیادہ غیرت کردا ہے، سب تو زیادہ غیرت کردا ہے. کوئی مرد مومن بدکاری کرے یا عورت مومنہ بدکاری کرے، اللہ سب تو زیادہ ایدی غیرت کردا ہے. پھر حضور نے فرمایا اے امت محمد، اگر تسی جان لو او کچھ جو میں محمد جاننا وا، تساں لضحکتم قلیلا، تساں ہسو گے تھوڑے روو گے زیادہ، ہسو گے تھوڑے روو گے زیادہ. اس حدیث مبارک نے دسیا بدکاری زنا نو اللہ تعالی انتہائی ناپسند فرما دے، اللہ تعالی غیرت فرما دے. معلوم ہویا جڑے لوگ بدکاری تے زنا دے پاسے لوکاں نو لاوندے نے او کنجر اللہ تے اللہ دے رسول دے مقابلے وچ آوندے نے. اوے آ گئی جے سمجھ. ہن جڑا اگلی گل حضور نے فرمائی جو میں جاننا اگر تساں جان لو پھر روو گے زیادہ تے ہسو گے گھٹ. یہ واسطے میں ایک حدیث علیحدہ سناواں گا، لیکن پہلا بخاری دے اس غیرت دے باب تو ایک حدیث مبارک بہت طویل لمبی ہے، من الاحادیث الطوال، او سننا چاہو گے؟
ایک قصہ ہے ایک بی بی دے حیا دا اور مصطفیٰ کریم دے ایک صحابی پاک رشتہ دار قریبی دی غیرت دا امام بخاری نے روایت فرمایا. غور نال سمجھنا. بی بی پاک دا نام حضرت اسماء بنت ابی بکر صدیق اکبر دی بیٹی پاک ہے. اما عائشہ صدیقہ دی بہن. ایک دے گھر مبارک دے اندر سن. انہاں دی شادی پاک سونے نبی صلی اللہ علیہ وسلم دے پھپھی پاک دے پتر نال ہوئی سی. حضور دے پھپھی مبارک کیڑے سن؟ حضرت صفیہ. حضرت صفیہ پاک دے بیٹے حضرت زبیر بن عوام جنہ دا بیٹا عبداللہ بن زبیر صحابی. عبداللہ بن زبیر دے باپ حضرت صفیہ نبی صلی اللہ علیہ وسلم دی پھپھی جی محترمہ دے بیٹے حضرت زبیر انہاں دے نال شادی ہو گئی. حضرت اسماء بنت ابی بکر دی. حضرت اسماء بنت ابی بکر حضرت اسماء بنت ابی بکر اپنا قصہ بیان فرماندیاں نے تے قصہ بھی اس زمانے دا ہے. حافظ ابن حجر اسقلانی شرح بخاری فتح الباری دے اندر فرماندے نے حالے پردے دا حکم نہیں سی اتریا. حالے پردے دا حکم نہیں سی اتریا. پردے دے حکم اترن تو پہلا بی بی اپنی گل سنا دی تے اپنے مرد دی غیرت دی گل سنا. امام بخاری نو حدیث پسند آئی ہے وہ باب الغیرت وچ رکھ دتی. ذرا اچھی بولو سبحان اللہ. قربان جاواں درویش. عن اسماء بنت ابی بکر رضی اللہ عنہما قالت تزوجني الزبير وما له في الارض من مال ولا مملوك ولا شيء غير ناضح وغير فرسي فكنت اعلف فرسه واستقي الماء واخرز وأخرج غربه وأعجنه ولم أكن أحسن أخبز وكان يخبز جارات لي من الأنصار وكن نسوة صدق وكنت أنقل النوى من أرض الزبير التي أقطعه رسول الله صلى الله عليه وسلم على رأسي وهي مني على ثلثي فرسخ. ان ایک دا ترجمہ مطلب دس کے پھر اگے چلنے ذرا ڈٹ کے بولو سبحان اللہ. حضرت بی بی اسماء بنت ابی بکر حضرت ابو بکر سرکار دی بیٹی پاک حضرت اسماء فرماندیاں زبیر پاک نال میری شادی ہو گئی. حضرت زبیر توجہ حضرت زبیر دی زمین دے اندر کوئی فصل نہیں تھی. کوئی انہاں دا غلام نہیں سی خادم خدمت کرنے والا. بس ایک اونٹنی سی ایک گھوڑا سی. فکنت اعلف فرسہ میں انہاں دے گھوڑے نو پٹھے وغیرہ گھا چارہ کر کے پاندی سا. واستقی الماء پانی وغیرہ لیاوندی سا. واخرج غربہ واعجنو ڈول پانی لین والے او سی لیندی سا. آٹا گن لیندی سا. لیکن روٹی پکانا مینوں صحیح طریقہ نہیں سی آوندا. میری انصار ہمسائنیاں او روٹی اچھی پکا لیندیاں سن. بہت سچیاں بیبیاں سن. میں کی کردی سا وکنت انقل النوى من ارض الزبیر
حضرت زبیر نو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے کچھ زمین دتی ہوئی سی آپ علیہ السلام دے ہاتھ شریف دے اندر. جدوں کوئی زمین کوئی مال آنا آپ دی عادت شریف سی اللہ دے حکم شریف دے مطابق آپ صرف اپنی ضرورت پوری فرما دے سن, باقی بچدا دوسرے پاسے تقسیم فرما دیندے سن. حضرت بی بی اسماء فرماندیاں نے حضرت زبیر نو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے زمین دتی ہوئی سی, کچھ جاگیر دتی. میں اس جاگیر توجہ ذرا انقل النوا من ارض زبیر اس جاگیر دے اندر جاندی سا گٹھلیاں گٹکا کھجوراں دیاں سر تے لے آوندی سا تے سفر ہوندا سی تقریباً 2 میل دا. فرماندیاں نے فاجے تو یوم ایک دن میں آئی والنوا علی راسی کھجوراں دیاں گٹکا میرے سر تے سن. فلقیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم رستے دے اندر آپ علیہ السلام مل گئے. ومعہ نفر من الانصار حضور دے نال کوئی انصار لوگ بھی ہے سن, انصاری صحابی بھی کچھ ہے سن. آپ علیہ الصلوۃ والتسلیم فدعانی حضور نے مجھے بلایا. بی بی اسماء فرماندیاں حضور نے مینوں بلایا. ثم قال اخ اخ لیحملنی خلفہ. حضور اٹھنی مبارک دے جو سوار آ رہے سن توجہ آپ نے فرمایا میرے پیچھے بیٹھ جا. حالے پردے دا حکم نہیں سی اتریا. حضور فرماندے نے میرے پیچھے بیٹھ جا. فاستحییت توجہ فرما آپ علیہ الصلوۃ والتسلیم فرماندے نے میرے پیچھے سوار ہو جا میں گھر تک تینوں لے جانا وا. نال انصاری صحابی بھی ہیں. بی بی فرماندی ہے فاستحییت ان اسیر مع الرجال. فرمایا مرداں نال چلنا یعنی حضور دی سواری دے بیٹھ گئے. مرداں نال غیر مرداں نال چلنا جانا مینوں پسند نہ لگا, مینوں شرم بڑی آئی. حالا پردے دا حکم اتریا نہیں. او مرو بولو بولو تن سمجھ نہیں پیا ہوندی میں کی کہہ رہا. حالے پردے دا حکم اللہ دی طرفوں نہیں آیا. بی بی فرماندی ہے حضور نے فرمایا پیچھے بیٹھ جا. فرمایا فاستحییت مینوں شرم آ گئی ان اسیرا مع الرجال مرداں نال چلنا. ہن مرد بھی کون سن؟ ادھر سید الانبیاء نے نال انصار صحابہ نے. ہن انصار صحابہ دے وچ جانا انصار صحابہ دے وچ بی بی دا جانا بی بی نو پسند نہیں آیا تے فرماندی ہے میں شرما گئی ہاں میں شرما گئی ہاں. حالے پردے دا حکم نہیں آیا, غیراں تو دور رہن دا حکم نہیں آیا, غیراں تو چھپاون منہ چھپاون دا حکم نہیں آیا. بی بی پاک فرماندی صدیق اکبر دی بیٹی فرماندی ہے حضرت زبیر دی گھر والی فرماندی ہے عبداللہ بن زبیر جیسے شیر دی ماں فرماندی ہے فاستحییت ان اسیر مع الرجال مرداں نال چلنا مینوں پسند نہیں آیا. مینوں بڑا حیا آئی مرد نال نال ہون گے میں کیویں سواری دے سوار ہو کے جاواں گی. مرد نال نال ہون گے. مرد بھی کون نے؟ وہ انصار صحابہ نے جنہاں نو اللہ نے قرآن وچ اسلام دا مددگار فرمایا ہے. انصار مددگار نے. کادے مددگار نے؟
اللہ رسول دے دین دے مددگار نے جنہوں اللہ نے مددگار اسلام دا فرمایا ہے. بی بی فرماندی صدیق اکبر پاک دی لخت جگر فرماندی ہے. حضرت زبیر دی گھر والی محترمہ فرماندی ہے. نبی دی صحابن فرماندی ہے. عبداللہ بن زبیر جیسے شیر خدا دی اما جی فرماندی ہے فاستحییت ان اسیرا مار رجال مرداں نال جانا مینو شرم آ گئی پسند نہ آیا. او معلوم ہویا مسلماناں دیاں دھیاں بہناں چاہے حکم پردے دا نام ہی آیا ہووے غیر مرد بھاویں نیک بھی پاک بھی ہون اسلام دے مددگار بھی ہون مسلماناں دیاں دھیاں بہناں نو انہاں دے نال چلنے تو شرم آوندی ہے. ایک فرمایا مینو حیا آئی دوجا فرمایا وذکرت الزبیر وغیرتہ مینو زبیر یاد آیا میرا شوہر یاد آیا وغیرتہ او دی غیرت یاد آئی. میرا بندہ کیویں گوارا کرے گا جدو ویکھے گا یا سنے گا میری گھر والی غیر مرداں دے وچ آئی ہے انہوں کیویں گوارا ہو سکے گا. او معلوم ہویا پردے دے حکم آون تو پہلا بھاویں پردے دا حکم نہ بھی پہنچیا ہوئے مسلمان مرد انج غیرت والا ہوندا ہے مسلمان عورت انج حیا والی ہوندی. توجہ ہے یہ عجیب گل ہے یہ عجیب گل ہے بھئی حکم آیا ہی نہیں ہلے تے بی بی پاک فرماندی غیر مرداں وچ چلنا مینوں حیا آئی کہ کیویں چلاں گی. بولو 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 لکھ لعنت انہاں دی کیتی تے جڑے کنجر حضور دے میلاد مناوندے نے تے بڑیاں نو وچ چ بٹھاوندے نے. پھڑے منہ کنجرا بغیرتا کدے کدا میلاد کیتی جانا ہے او دلیا بخاری دے پڑھ لو. توجہ ہے اللہ اکبر اللہ اکبر. ادھر ویک سجنا وذکرت الزبیر وغیرتہ مینوں زبیر یاد آ گئے زبیر دی غیرت یاد آئی. ایک مینوں حیا آیا یعنی ایک میرے اندر نے مینوں آکھیا مردیں جانا اچھا نہیں. دوجا مینوں مرد اپنے دی غیرت یاد آ گئی. دو وجہ نال میں نبی صلی اللہ علیہ وسلم نو جواب دے دیتا حضور میں اپنے سر دے اتے اے بھار گٹکاں دا لے کے پہنچ جاواں گی.
ادھر ویکھ فمضا فعرف رسول اللہ انی قد استحییت، حضور پہچان گئے یہ شرما گئی، حیا کر رہی، یہ ضمیر گوارا نہیں پیا کردا، حضور پہچان گئے یہ ضمیر گوارا نہیں کر رہا، آقا پہچان گئے. اے لفظ نے بخاری دے فعرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی قد استحییت، حضور پہچان گئے مینوں حیا آ گیا. یہ مطلب ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم جے دے اندر حیا ویکھدے نے او دے حیا نو بڑا پسند فرماندے نے. اللہ اکبر. ہائے ہائے. فمضا حضور چلے گئے. فجئت الزبیر، میں اپنے خاوند کول گھر آ گئی. فقلت لقینی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں قصہ بیان کیتا. بی بی پاک فرماندی ہے میں قصہ بیان کیتا. حضور مینوں ملے سن، میرے سر دے اوتے پانڈ سی گٹکاں دی، ومعہ نفر من اصحابہ، حضور دے صحابہ دی ایک جماعت بھی حضور دے نال سی. فاناخا، حضور نے اونٹ بٹھایا تاکہ میں سوار ہو جاواں. فاستحییت مینوں حضور تو حیا آ گئی. وعرفت غیرتک، اے زبیر مینوں تہاڈی غیرت بھی یاد آ گئی. عرفت غیرتک فقال واللہ لحملک النوى کان اشد علی من رکوبک معه. اللہ اکبر. بولو وہ بولو اللہ. واللہ لحملک النوى کان اشد علی من رکوبک معه. فرمایا اللہ دی قسم ہے او تیرا اتنی پانڈ سر تے لے کے آنا یہ میرے واسطے بہت مشکل ہے. حضور نال بہ جانا، حضور نال ہی بہنا سی. سمجھ نہیں لگی؟ بی بی نے حیا نال اپنا جو فیصلہ کیتا وہ کر دیتا. لیکن زبیر دی عظمت نو سلام ہے کہ آخر کیونکہ بیٹھن دی دعوت دیتی سی اللہ دے محبوب نے. ہائے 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 ہائے. تے اوتھے پھر تین پتہ ہے نہ پیو دی تھا نہ ماں دی. وہ تے ماں پیو ہر ایک تو ود ہر امتی دا خیال رکھنے والے نے. جڑا بندہ ہے نہ سمجھو کافر ہے، وہ مسلمان ہی نہیں. ہر بندے دا فرد بنتا ہے سمجھے کہ میری عزت دا خیال جنہ رسول اکرم رکھدے نے میں آپ نہیں رکھدا. وہ حضرت زبیر بن عوام عظیم بندے سن. آپ نے فرمایا وہ جڑا بار تو چکیا ہی نا حضور دے نال بہ لین نالوں یہ مینوں بہتا پارا لگا ہے جی. فرمایا قال حتى ارسل الي ابو بکر بعد ذلك بخادم تكفيني سیاست الفرد فكانما تقني. میرے ابا جی نو پتہ لگا یہ سارے کسے دا ابو بکر صدیق نو انہاں مینوں ایک خادم دتا جڑا ساڈے گھوڑے دا خیال رکھدا سی. اس تو بعد باہر جانا میں چھڈ دیتا، میں اپنے گھر دے اندر ہی بیٹھ گئی. حالے حکم نہیں اتریا پردے دا. بولو مرو. ہن ایتھے جڑا میں ایک قصہ طویل سنا کے توجہ ہے. بولو اللہ.
توجہ ہے؟ وہ دوستو، حافظ ابن حجر عسقلانی نے لکھا ہے والذی یظہر ان القصة کانت قبل نزول الحجاب ومشروعیتہ، لکھا ہے کہ یہ قصہ پردے کے احکام اترنے سے پہلے کا ہے. بات نہیں سمجھے؟ ہن پردے دے احکام اترن تو پہلا بیبیاں مسلماناں دیاں وچ حیا ہی نہیں سی اور مسلماناں دے مرداں وچ غیرت ہی نہیں سی. جیڑی سن بیٹھے ہو امام بخاری نو یہ گل بڑی پسند لگی تے انہاں غیرت دے باب دے وچ حدیث لے آندی. ایتھے ہن میں ایک گل ضرور کراں گا کہ ایتھوں آپ اندازہ لگاؤ کہ پردے دے احکام اترن تو بعد، پردے دا حکم اترن تو بعد مسلماناں وچ غیرت دی پابندی جڑی ہے وہ کس درجے دی ہوگی. یہ تے غیرت دے حکم اترن تو پہلو انہاں دا بیبییاں دے حیا دا اے حال ہے تے مرداں دی غیرت دا اے حال ہے. ہن گل سمجھا جے او خدا دے بندیو، او پھٹے لعنت انہاں لوکاں دے جڑے آکھن نبی دا دین لیاونا ہے تے بڑیاں نو چک باہر کھلارن. تے پردے دا حکم اترن تو پہلا نبی دے صحابہ دا اے حال ہے. نبی پردے دے احکام اترن تو بعد مصطفیٰ دے صحابہ دا حیا کنا ہونا ہے تے کملی والے دے صحابہ دا غیرت دا مقام کی ہونا ہے. ایک پاسے دعویٰ کرنا اساں دین لیاونا ہے، دوسرے پاسے بڑیاں نو لے کے جلسے وچ او تقریراں کرن تے اگوں سنن. او میں پوچھنا او لعنتی او شرم تے کرو، دین کیدا لیاونا چاہدے جے؟ اللہ سب تو غیرت مند، پھر مصطفیٰ غیرت مند، پھر او دے صحابہ اہل بیت غیرت مند، پھر امت رسول غیرت مند. دین تے سارا غیرت انج پیا دسدا ہے، غیرت فنا کر کے پھر آکھنا دین لیانا چاہنے آئی. لعنت منافقت کتھوں سکھی جے؟ اللہ اکبر. اوے آئیے سمجھ کوئی نہ اور 10 دن توجہ 10 دن میلاد دے پروگرام رکھنا ہے. 10 دن اسلام آباد کے مرکز سے 10 دن میلاد دے پروگراماں دے اعلان ہونے تے بڑیاں نو عورتاں نو گھروں کڈ کے تے باہر بے حیا بنان دے سبق دینے ہیں. ہن ایمان نال دس ہوئے بے غیرت جدو اللہ غیرت والا رسول غیرت والا تے بے غیرتی نو پسند ایک ہے نا بے غیرت بن جانا، ایک ہے بے غیرتی نال عشق رکھنا. او بے غیرتی نال عشق رکھن والا لعنتی جیڑا ہے وہ اللہ رسول جڑے غیرت والے انہاں دے نال دا کی تعلق ہو سکتا ہے؟ معلوم ہویا اللہ رسول جب غیرت والے نے سب تو زیادہ جنہ کوئی غیرت رکھے گا اللہ رسول نو اُنہ پسند ہوئے گا.
سمجھ نہیں آئی نے. اور اسے موقع تے کیونکہ حضور نے نال فرمایا سی کہ جو میں جاننا اگر تسی جان لو ہسو گے گھٹ تے روو گے زیادہ. وہ دی صرف ایک گل تانوں بخاری شریف وچ سنانا. اگلے دن میں لاہور سنائی, اج تانوں سنانا. یہ بہ جا رام جیڑی میں حدیث بخاری شریف دے سناون لگا یہ جناب نے پہلا سماعت نہیں کیتی ہونی. ہاں ریکارڈنگ ہوئی کسے سن لئی ہوگی تو ہور گل ہے. یہ بھی مولوی لوگ بیان نہیں کرتے. اللہ اکبر و کبیرہ. یہ بخاری شریف دے کتاب الجنائز کتھے کتاب. یہ بھی حدیث طویل ہے جی وہ لمبی حدیث سی نا, یہ بھی طویل حدیث. اللہ اکبر. اللہ اکبر. لو مسلمانوں, ایک عام مغالطہ ہے کہ جی جمعرات نو قبر آ جائے تو ہمیشہ عذاب ختم ہو جاندہ ہے, پھر کدی نہیں آتا. پھر رمضان آ جاوے تو عذاب اٹھ جاندہ ہے قبر والیاں تو پھر نہیں واپس آتا. اگرچہ یہ گلاں بعض ساڈے پرانے لوکاں نے لکھی ہیں لیکن محققین ساڈے علماء نے فرمایا ہے, علامہ عبدالعزیز پرہاروی رحمہ اللہ جیسے نے, کہ یہ گل غلط ہے اور اس صحیح بخاری دی حدیث شریف کے خلاف ہے جڑی ہون میں جناب نو سناواں. توجہ ہے. حضرت سامورا بن جندب صحابی رسول نے آپ فرماندے نے نبی صلی اللہ علیہ وسلم دی عادت شریف دی جدوں نماز صبح دی ادا فرماندے سن ساڈے منہ مبارک پھیر کے بیٹھ جاندے سن تے پوچھدے سن تواڈے وچوں کسے خواب تکیا کہ نہیں. جی کسی خواب تکیا ہوں دستا سی جا فرماندے سن ماشاء اللہ. ایک دن آپ علیہ السلام نے پوچھا, ساڈے وچوں کوئی نہ بولیا کہ میں خواب دیکھیا ہے. آپ علیہ السلام نے فرمایا تواڈے وچوں کسے نے ویکھیا لیکن اج میں محمد نے خواب دیکھیا ہے. آپ علیہ السلام اپنا خواب خود بیان فرماندے نے اور تینوں پتہ ہے نبیاں دا خواب اللہ دی وحی ہوندی. حضور سید عالم صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں خواب تکیا میرے کول توجہ دو شخص آئے نے, ایک نے میرا ہاتھ پھڑیا ہے, ایک نے میرا ہاتھ پھڑیا ہے. فاخرجانی الی الارض المقدسہ, بڑی پاک ستھری صاف زمین ال مینوں لے گئے. فاذا رجل جالس ورجل قائم, ایک شخص بیٹھا ہے ایک شخص کھلوتا ہے. کھلوتے دے ہاتھ دے اندر ایک لوہے دا گرز ہے, او دا منہ اس طرح ہے
جویں تیر دی اگوں چنج ہوندی لوہے دی تے نال پاسے دے مڑیاں ہوئیاں نوکاں لگیاں نے او بھی چنج کل وانگوں تیز نے انج دا او دے ہاتھ وچ اوزار ہے اس بیٹھے ہوئے شخص دے منہ وچ ماردا ہے واچ تو گزردا ہے تے پیچھے تہون تک لگا جاندا ہے گردن تک پھر وہ چھکدا ہے چیر پھاڑ کے ہر شے رکھ دیندا ہے پھر دوسرے پاسے منہ دے اندر وہ اوزار چھٹدا ہے اسی طرح ہی او دی پھر دوسری بات چیر کے رکھ چھڑدا ہے جس لئے وہ اوزار پیچھا ہٹاندا ہے وہ پھر دوبارہ اسی طرح بندہ تیار ہو جاندا ہے تیار ہون دو بعد وہ پھر اوزار اسی طرح پاؤندا ہے میں پوچھیا نال والے دوواں بندیاں تو دسو اے کون ہے کی ماجرا ہے انہاں مینوں آکھیا انطلق اگے چلو توجہ ذرا اسی ٹر پے حتی اتینا علی رجل مستجع علی قفا ایک بندہ سدھا لیٹیا ہے تون پرنے لیٹیا ہے ایک بندہ او دے سر دے اوتے بہت بڑا پتھر چٹان لے کے کھڑا ہے او دے سر نو ماردا ہے پتھر انہوں پھے کے رکھ چھڑدا ہے فانطلق الیہ لیاخذہ پھر وہ پتھر چکدا ہے انہاں چیر سر تیار ہو جاندا ہے دوبارہ پھر ماردا ہے اسی طرح میں پھر پوچھیا قلت من ھذا اے کون ہے انہاں مینوں دوواں شخصاں نے آکھیا انطلق چل اگے چلو فانطلقنا الى ثقب مثل التنور ایک تنور ورگا تنور زمین دے اندر آیا زمین دے اندر کھڈا ہے تنور وانگو او دے اندر اگ پئی بلدی او دے اندر عورتاں تے مرد ننگے پے نے ننگے مرد عورتاں پے نے ذرا اگ مٹھی ہوندی وہ باہر نکلن دا ارادہ کردے نے جسلے تنور دے اس کھڈے دے منہ دے نیڑے ہوندے نے بندہ کھلوتا ہے پھر وچ چھوڑ دیندا ہے اگ پھر تیز ہو جاندی اسی طرح انہاں نال ہو رہا ہے رجال و نساء عورات وہ مرد بھی ننگے سن دے عورتاں بھی ننگیاں سن میں پوچھیا من ھذا یہ کون نے مینوں انہاں دوواں فرمایا انطلق چلو چلیے فانطلقنا اسی ٹر پے اگے آئے ہاں ایک خون دی نہر پئی وگدی اس نہر دے اندر ایک بندہ کھلوتا ہے توجہ ذرا او بندہ نہر تو باہر نکلن دا ارادہ کردا ہے کنارے دے اوتے ایک شخص کھڑا ہے پتھر لے کے اونوں ماردا ہے منہ تے پھر واپس خون دی نہر وچ سٹ دیندا ہے یہ حال او دے نال پیا گزردا ہے میں پوچھیا مینوں نہ آکھیا چلو اگے توجہ اگے جدوں آئے ہاں ایک بزرگ بیٹھے نے ایک درخت خوبصورت درخت دے تھلے ایک بزرگ بیٹھے نے انہاں دے نال بچے بیٹھے نے اسی آن کے اس بزرگ ویدا رجل قریب من الشجرہ بین یدیہ نار اس بزرگ دے نال پراں ایک شخص اگ بال رہا ہے اگ نو تیز کر رہا ہے فصعدا بی فی الشجرہ مینوں درخت تے چڑھا کے لے گئے وادخلانی دارا اتے گئے ہاں ایک گھر دے اندر مینوں داخل کیتا انہاں دوواں شخصاں نے یہو جا سونا گھر میں نہیں سی ویکھیا
او دے اندر بزرگ عمر رسیدہ مرد بھی ہیں، نوجوان بھی ہیں، عورتاں بھی ہیں، بچے بھی ہیں. پھر مینوں اس گھر وچوں کڈ کے پھر اگے لے گئے ایک ہور گھر دے اندر، جیڑا گھر توجہ ذرا، جیڑا گھر پہلے نالوں سونا سی. اس دے اندر بزرگ تے نوجوان بھی ہیں. قل تو حضور فرماندے نے میں انہاں دو شخصاں نو آکھیا او اللہ دے بندیو توفتمان اللیلہ فاخبرانی عما رأیتو، مینوں رات پھراندے رہ جے، مینوں دسو دے صحیح کی ویکھیا ہے، میں کی ویکھیا ہے، یہ جو کچھ ویکھیا ہے مینوں دسو سارا. قالا نعم، انہاں دوواں شخصاں نے آکھیا جی دسنے ہیں. اما الذی رأیتہ یشق صدقا فکذاب. توجہ سونیا، حضور فرماندے نے مینوں انہاں دوویں شخصاں نے دسیا جڑا سب تو پہلا بندہ ویکھیا ہے جنوں لوہے دے اوزار نال واچھاں پھاڑی جاندے نے، جڑا او شخص ویکھیا جے او جھوٹا شخص ہے، لوکاں نال جھوٹ بولن والا، جھوٹیاں گلاں کرن والا، جھوٹے روایتاں سناون والا، لوکاں نال جھوٹ بولن والا کذاب شخص ہے. اے منہ نال جھوٹ بولدا سی، پر اے فرشتہ اللہ دا اے دا منہ اسی طرح قیامت تک پھاڑدا رہے گا، چیردا رہے گا. اے جھوٹے دا حال تانوں وکھایا گیا ہے. توجہ ذرا، ہن ایتھے نال نال تبصرہ بھی کردا جاواں. سچ سنایا ہے، کوئی کوڑ دی گل نہیں. اے سامنے ہاتھ کتب ستہ بخاری سمیت لے کے بیٹھا ہاں، حدیث دیاں 6 کتاباں وچ روایت سنا رہا بخاری دی. توجہ ذرا، ہن جھوٹے دا حال سونے نبی صلی اللہ علیہ وسلم نو خواب دے اندر انج وکھایا گیا. اے نہ سمجھی اے کسے کافر دا سی، اے سونے نبی نے اپنے کلمے پڑھن والے جھوٹے بندے دا حال ویکھیا. انہاں آکھیا حضور اے قیامت تک کے دے نال اسی طرح ہوندا رہنا. اے لفظ نے وچ توجہ ہے، یحدث بالکذبۃ فتحمل عنہ حتی تبلغ الآفاق فیصنع به الى یوم القیامہ. قیامت تک کے دے نال اے ہوئی حشر ہونا ہے. اے دا منہ واچھاں بن جان گیاں، پھر اس فرشتے نے میں چیر دیاں رہنا ہے. او خدا دے بندیا توجہ فرما، اس حدیث نے دسیا ہے جھوٹ دا جرم دی سزا جیڑی حشر دے میدان تو پہلا، مرن تو بعد، درمیان والے برزخ دے قبر دے میدان قبر دے دوران جیڑی ہوندی ہے، اس حدیث شریف نے او دسی. ہن ایتھوں آپ اندازہ لگا کہ او لانتی لوگ کڈے تیری اولاد دے دشمن نے جڑے جھوٹیاں گلاں پڑھاوندے بھی ہیں سکھاوندے بھی ہیں. جھوٹ سکھاوندے نے، جھوٹ پڑھاوندے نے، جھوٹ سکھاوندے نے، جھوٹ پڑھاوندے نے. تے انہاں تے لعنت ایڈی پے گئی ہے. جھوٹ پڑھاونا لکھانا تے جتھے رہیا انہاں ایک مہینہ رکھیا ہے جس مہینے دے اندر جھوٹ بولنا او فرض سمجھدے انہوں آندے نے اپریل فول. اور سکولی لوگ جاندے نے اپریل دے مہینے چ کنجر کیویں جھوٹ بول دے نے. ہن آپ اندازہ لگا اس مسلمان دی امت دا بندہ کڈا وڈا دشمن ہے جڑا اے دی اولاد نو اپریل فول دے جھوٹ پورا مہینہ ہی جھوٹ دا مختص کر کے پڑھاندا سکھاندا ہے. سونے نبی نے وکھایا معلوم ہویا
جیڑا نبی صلی اللہ علیہ وسلم نو جھوٹ دیاں، نبی سونے دی امت نو جھوٹ دیاں گلاں سناوندا ہے، جھوٹ دے واقعات پڑھاوندا ہے، جھوٹ دے اوتے دلیر کردا ہے، جھوٹ دے مہینے بنائی کھڑا ہے، جھوٹ دی سیاست کردا ہے، بلکہ آکھدا ہے کی کریے زمانہ ہی ایسا ہے، جھوٹ نہ بولیے تے کاروبار نہیں چلدا۔ ہن سمجھ لے اے زمانہ محمد کریم دی امت دا دشمن ہے، دشمن ہے، دشمن ہے۔ جڑا نبی دی امت دا سجن ہوئے گا یہو جے سخت عذاب تو انہاں نو بچانا چاہندا ہوئے گا، او جھوٹ دے نیڑے جان دا کدی سبق نہیں دے گا۔ مسلمانوں پھر تھوڑی جی تنبیہ دوبارہ کر دینا۔ ہائے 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 اللہ اکبر۔ اور دسو اے سکول دیاں کتاباں وچ فلماں وچ اس ماحول معاشرے وچ سیاست تے کہندے جھوٹ ہے۔ مول صاحب سیاست تے جھوٹ دا کام ہے، ادھر تساں کی لینا ہے جی؟ اس حد تک جھوٹ اس قوم ساڈی وچ پھیل کے پسند ہو گیا ہے، بلکہ ضروری ہو گیا ہے کہ کہندے نے کی کریے مول صاحب جھوٹ نہ بولیے تے کاروبار ہی نہیں ہوندا۔ واقعی ہن سچے بندے نال تے کاروبار کو نہیں کردا۔ سچی دسیا جو ہے ایویں ہے، سچی دسیا، بولو بولو بولو۔ پھر ایڈی دلیری کہ ایک مہینہ جھوٹ بولن واسطے خاص بنا لینا، انہوں آکھنا اپریل فول۔ سمجھدے پے ہو؟ تساں جڑے عمر رسیدہ بیٹھے ہو، بہتے سیدھے سادے بیٹھے ہو، فراڈ چکر بازیاں نہیں جاندے، انہاں وچ جڑے لوے منڈے بیٹھے نے چھوڑ یہ سبق جاندے ہون گے۔ ہن ذرا اندازہ لگاؤ تواڈے نال کس قدر دشمنی ہے کہ اتنے بڑے سخت عذاب دا حقدار یہ صرف ایک جرم دے حوالے نال ہے، ہلے تے ہور۔ اللہ اکبر۔ توجہ ذرا، انہاں شخصاں نے پھر فرمایا جڑا تساں دوجا بندہ ویکھیا سی جیدا سر پتھر نال بندہ بن رہا سی، پھیریا سی، پھر جڑ جاندہ ہے، پھر پھیریا ہے، یہ حافظ قرآن ہے۔ اللہ اکبر۔ آویکھو فرجل علمہ اللہ القرآن فنام عنه باللیل ولم يعمل فيه بالنهار يفعل به الى يوم القیامة۔ حضور اللہ اکبر و کبیرہ، جناب نے جڑا وہ دوجا شخص ویکھیا جہدا سر پھیندے پے نے پتھراں نال تو پھر بن جاندا ہے یہ حافظ قرآن ہے تھوڑی۔ ہن تو پتہ لگ گیا نا کہ کافراں دی گل نہیں، کیونکہ کافراں تے حافظ قرآن نہیں نہ ہوندے، کہ ہوندے نے؟ بولو تو میں کہڑے یقین وچ لگے پھرنے ہوئے؟ سانو مولویاں کہڑے چکر بازی پایا جھوٹے جو ہے تو رسول اکرم نے گلاں حضور جاندے نے کہ ملا جاندے نے؟ ہوں حضور فرماندے نے اے حافظ قرآن ہے، اللہ نے انہوں قرآن دا علم دیتا سی، رات
نو فرض خدا دا چھوڑ کے سو جاندا سی ولم یعمل فیہ بالنہار دن نو قرآن تے عمل نہیں سی کردا رات نو سو جاندا سی دن نو عمل نہیں سی کردا قرآن دے فرض احکام دی پرواہ نہیں سی کردا آزادی نال وقت گزاردا سی اے اس حافظ قرآن دا حال ہے انہیں سر سست رکھیا ہے فرشتہ دا سر ہی بن رہا ہے سر ہی کٹ رہا ہے اور معلوم ہویا سجنا خالی حافظ ہونا نجات دا سامان نہیں اچھا سمجھنے 7 پیڑیاں بخشیاں جان گیا نبی سونا تے حافظ دا حال ویکھ رہے نے معلوم ہویا جیڑیاں فضیلتاں شاناں حافظ دیاں آئیاں نے یہ اسے حافظ دیاں نے جڑا محمد کریم دے دین فرائض احکام دا پابند بندا ہے اور سمجھ آئی کوئی نہ ویکھو کڈی ایتھے بھی کڈی دغا بازی اس امت نال ہوندی حافظ دی شان سنائی جان گے وہ قسم ذات دی کر کے آنا حافظ قرآن دے قاتل بنے بیٹھے نے 5 پڑھ کے حفظ تے لگ دن 8ویں داخلہ ملدا ہے تے پھر قرآن دے قاتل بن دے پتہ نہیں کیڑے تو ہزاراں لکھاں ویکھیں گا قرآن دے قاتل وہ انگریز دا قانون جڑا ہے قرآن دا قتل ہے نا قرآن دا قتل ہے انگریز دا قانون قرآن دا قتل ہے انگریز دے قانون دا ملازم بننا قرآن دا قاتل بننا ہے قرآن دا قاتل بن کے بیٹھا ہے اور ذرا سوچ دے صحیح تو ہن سمجھی بیٹھا ہے کہ میں 3 سالاں دے وچ اے جڑا دا مارے ہے تے 3 سالاں دے وچ قرآن دا حافظ بن گیا یہ دے نال اے بھی بخشیا گیا تے میں بھی بخشیا گیا اوے انی دیا کچھ تے سوچ اللہ دا رسول فرما رہے ہے یہ کسے ملا دی گل نہیں بخاری سنائی اور سمجھ آئی کوئی نہ ہوں انج دیاں گلاں حضور نے تاں تے فرمایا سی جو میں جاننا تسا جان لو تو بہتا روو گے تھوڑا ہسو گے ہائے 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 تاں تے نبی صلی اللہ علیہ وسلم آپ دا ہسنا بہت گھٹ سی آپ زیادہ تر دائم الحزن سیرت دیاں کتاباں چاہندا ہے آپ ہمیشہ غم زدہ جی میں بندہ ہوندا ہے اس طرح رہندے سی ہاں جس لئے کوئی آ جانا پھر او دے نال آپ علیہ السلام نے خوش رخی نال مسکرا کے ملنا تاکہ اگلا دی پریشانی دور ہو جائے ہائے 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 ذرا بولو تو صحیح نا ہائے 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 اللہ اکبر کبیرہ توجہ ذرا ہوئے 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 ہوں انج دیاں اساں سچیاں گلاں پڑھ کے سنانے ہاں تے جھوٹے جنے نے کنجر وہ ساڈے خلاف ہو جاندے نے وہ آندے نے بھی اسی جو لکائی پھرنے ہاں تساں کیوں نہیں لکاؤندے وہ کنجرا سانو بھی نال مراؤ کوئی تک بندی آ تو جو جھوٹ دا ٹھیکہ لے آئی اساں بھی تیرے نال جھوٹ دا ٹھیکہ لے لئیے کوئی تک بندی آ جویں ریت دا دن اکھ چ آ جاوے تے رڑکدا ہے تے سکون نہیں کرڑ دیندا جنہ چر نکلے نا اللہ دے فضل نال حضرت صاحب دیاں صحبتاں ہاں جی تربیتاں دا نتیجہ جھوٹ ساڈے کول آوے نا پڑھ لئیے یا سن لئیے
وہ جنہ چر ساڈے تو دور نہ ہوئے سانو سکون آوندا ہی نہیں. بس سیدھی جی گل جی، باویں جگ بنے ساڈا دوست تے باویں بڑے دشمن، سانو اس گل دی کوئی نہیں. وہ سمجھ آئی کہ نہیں آئی؟ ذرا اچھی بولو نا. اللہ اکبر و کبیرہ والذی رأیتہ فی الثقب. تیسرے نمبر تے حضور نے کنہاں نوں ویکھیا سی؟ او کوئی یاد آئے جے؟ تیسرے نمبر تے حضور نے کنہاں نوں ویکھیا سی؟ کی ویکھیا سی؟ او کوئی یاد ہے جے؟ ہیں کہ ایویں مکھی سر ماری جاندے جی؟ کی ویکھیا سی تیسرے نمبر تے حضور نے؟ تندور ویکھیا سی. او دے کی ویکھی سی؟ اگ. اگ دے وچ کی پے سن؟ عورتاں مرد ننگے. انہاں دو شخصاں نے فرمایا مینوں اے محمد یہ زانی مرد تے زانی عورتاں نے؟ اوے او میاں فرمایا زان ہم الزنات فہم الزنات، یہ زانی مرد اور عورتیں ہیں. یہ انہاں واسطے یہ قیامت تک عذاب ہے. اگلے اگاں پتہ نہیں کی ہونا ہے. یہ قیامت تک واسطے صرف یہ ہے زانی مرد اور عورتاں دا یہ حشر آپ علیہ السلام نے ویکھیا. ہن ذرا غور نال سمجھنا. اے اللہ ایتھوں کی ثابت ہوندا ہے کہ جس مرد و عورت نے ایتھے غیرت نہیں کرنی، بدکاری تو نہیں بچنا، وہ بھاویں ایتھے اپنے آپ نو جنہ مرضی عزت آلا بنا کے رکھن، قدرت آلا انہاں نو ننگیاں کر کے ذلیل خوار کر کے کٹھے اگ دے وچ رکھ دے. مرن تو بعد قیامت تو پہلا معلوم ہویا جیڑا مرد عورت جان اور ساڈی ایتھے عزت والی زندگی، عزت والی زندگی جیویں ہے اگے ایویں ہووے تے اساں عزت دا وقت پروردگار دی بارگاہ وچ گزاریے. تو انہاں نوں چاہیے اس دنیا دے اندر اپنے آپ دی عزت دا خیال رکھن. جڑے ایتھے اپنی عزت گوا بیٹھے نے یہ نہ سمجھا جے پھر کہ انہاں دی اگے عزت ہونی. کس قدر تذلیل اور توہین ہے. وہ عذاب تو جتھے رہا ننگیا کر کے ہیں وہ سجنا. اللہ مرد عورتاں ہیں ہن ایتھے ذرا مرد سوچے کہ اگر میں بے غیرت بنیا تے میری عورت مرن تو بعد میرے نال ہون دی بجائے وہ زانیاں نال ننگی سنے گی. عورت نو سوچنا چاہیے اگر میرا مرد بے غیرت ہویا، زانی ہویا، تو وہ زنا والیاں عورتاں نال اوتھے سڑے گا. معلوم ہویا دوستا اگلے جہان دی خیر غیرت منداں دی ہے. تاں تے امام بخاری نے غیرت دا باب بنایا. نہیں سمجھ آئی نہیں؟ اللہ اکبر. توجہ ہے. اگے کی ویکھیا سی؟ توجہ. خون دی نہر دے اندر بندہ کھڑا سی،
خون دی نہر تو نکلنا چاہتا سی، باہر ایک بندہ پتھر منہ تے ماردا ہے، پھر واپس ٹر جاندا ہے۔ انہاں دونوں شخصاں نے عرض کی تھی، اے محمد اے سود خور لوگ نے، یہ صرف قبر دے حالات پیا سنانا۔ ہم آکل الربا، اے سود خور لوگ نے۔ تو تینوں پتہ ہے سود خوراں واسطے دوسری حدیث سے صاف آیا ہے، الاکل والموکل والکاتب والشاہد کلہم سواء، سود کھان والا، سود کھوان والا، سود لکھن والا، جنوں مینجر آکھدے، مینجر آکھدے جنوں، ہاں ایتھے مینیجر ہے نا، بینک دا ایتھے مینیجر ہے نا، اگلا حشر میں تے وہ پہ سنا نا حدیث دے وال نال، یہ تے انگریز دا دور ہے، یہودی دا دور ہے، جنوں مرضی عزت دے تے جڑا مرضی لوے، ہاں لیکن نبی سونے نے او دا اگلا حشر دسیا، ہم آکل الربا، یہ سود خور نے، کھان والا، کھوان والا، لکھن والا، گواہ، آقا نے فرمایا کلہم سواء، یہ سارے دے سارے برابر نے، خلل نہ پا۔ توجہ ہے، فرمایا سب برابر نے، ان نال جڑا کم ہو رہا ہے یہ قیامت تک اسی طرح ہونا ہے۔ ہوں انہوں دو شخصاں نے عرض کی تھی، حضور جڑا اگے تساں بزرگ ویکھیا سی درخت تھلے، او دے نال بچے بیٹھے سن، حضور حضرت ابراہیم علیہ السلام نے تے مسلماناں دے بچے جڑے نیانے فوت ہو جاندے نے، یہ سارے بچے حضرت ابراہیم دے کول بیٹھے ہوندے نے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ والذی یوقد النار، اللہ اکبر، توجہ ہے، مسلمانوں دے جڑے بچے فوت ہو جان نا، وہ قبر دے درمیان والا جڑا وچ یعنی دنیا تے آخرت تو درمیان والا جڑا زمانہ ہے، اس زمانے چ حضرت ابراہیم کول رہندے نے۔ کیا بات ہے، لیکن بچہ انج دا نہ ہوئے جڑا وڈیاں نوں ہی کافر کر مارے، اگر انج دا ہوئے نا تو پھر حضرت خضر علیہ السلام نو حکم ہوندا ہے گچی گھٹ دے، گٹی سی بول دے نہیں مرو، حضرت خضر علیہ السلام نو حکم ہویا سی، انہیں فرمایا سی میں انہوں تاں ماریا ہے، انہیں بڑا ہو کے تے والدین نو کافر کرنا سی، او معلوم ہویا جیڑی سور اولاد او کافران دے سبق پڑھ کے الٹا وڈیاں دا ایمان دین ضائع کرے نا، اے جڑے نے او تے دوزخ دا بالن نے، جے مسلماناں دے بال ہون ایمان والے ہون تے مر جان تے پھر اللہ پاک انہاں نوں حضرت ابراہیم دی بارگاہ وچ رکھ چھڑدا ہے۔ والذی یوقد النار مالک خازن النار،
اے محمد اے جڑا بندہ اگ نال درخت دے بال رہا سی اے مالک فرشتہ دروغ ہے جہنم دا، اے جہنم دی اگ دکھا رہا ہے، تیز کر رہا ہے، انہیں قیامت تک میں اگ بالی رکھنی۔ توجہ فرما، اور اگے فرمایا یا رسول یا محمد جڑا تسی سب تو پہلا گھر دے اندر گئے سو یہ عام مسلمانوں دا گھر ہے جڑے انہاں گناہاں تو بچن والے نے، یہ انہاں واسطے گھر رب نے بنائے نے جڑا تانوں پہلوں وکھا دیتا گیا ہے۔ باقی رہا جڑا دوسرا گھر پھر وکھایا سی یہ شہیداں دے گھر نے، اور میں ہن انہاں دو شخصاں نے تعارف کرایا، اے محمد میں جبریل ہاں اور میرے نال والا میکائیل ہے، سانو رب اللہ حکم ہویا ہے تینوں یہ ساری سیر کرائیے۔ توجہ فرما، فرفع راسک، محمد اپنا سر اٹھا، فرفعت راسی، میں اپنا سر مبارک اٹھایا، فیضا فوقی مثل السحاب، میرے سر تو انج لگا جی میں بدل ہے۔ انہاں آخیا ذالک منزلک، اے محمد یہ تہاڈا گھر ہے، یہ تہاڈا گھر ہے، ایتھے تساں تشریف لیاونا ہے۔ قل تو توجہ ذرا، قل تو دعانی ادخل منزلی، میں آخیا چھڈو مینوں میں اپنے گھر جاواں، چھڈو مینوں میں اپنے گھر جاواں۔ مینوں فرماندے نے دوویں یعنی جبریل تے میکائیل، انہ باقی لک عمر لم تستکملہ، اے محمد حالے کچھ حصہ زندگی تہاڈی دا رہ گیا ہے باقی، وہ جاؤ پوری کرو، پھر ایتھے آؤ گے، پھر تشریف لے آنا۔ سجنا اس حدیث مبارک نے 4 قسم دے لوکاں دا عذاب بولو دسیا ہے، اور دسیا ہے قیامت تک یہ عذاب جاری رہن گے۔ جنہاں نو ہون گے معلوم ہویا جڑا سانو عام دسیا جاندا ہے کچھ نہیں ہونا، جمعرات آ گئی تے بخشے گئے، رمضان آ گیا تے اٹھیا تے پھر باقی قیامت تک نہیں ہونا۔ یہ گلاں محض لوکاں نو خوش کرنے واسطے خطابی ہیں، لیکن یہ پیچھے دلیل کوئی نہیں۔ حق کے ہوئیے جڑا اس حدیث شریف جا گیا ہے، معلوم ہویا اگر کوئی بندہ چاہتا ہے اگلے جہان یعنی مرن تو بعد قبر دے جہان میری خیر رہے، نبی دے اس فرمان دے مطابق انہاں جرماں تو پرہیز کرے، بقول سخی باہو سناواں اللہ اکبر۔ یہ میں مڑیا اس پاسے تاواں، سونے نبی نے فرمایا سی میں جو دیکھنا جاننا وہ تسی اگر جان لو تہاڈا رونا ود جائے۔ اللہ تو سونے اکھ نال ویکھیا، باقی یہ تے ہن چند دا ویکھیا ہے۔ سخی باہو فرماندا ہے، سنا دیاں او بولو اچھی آواز نال، سخی باہو فرماندا ہے جیوں دیکھی جان مویا دی جو دیکھی جان
تایو جانے جو مردہ ہو قبراں دے وچ نہ پانی پانی او قبراں دے وچ نہ پانی اوتھے خرچ لڑی دئی گھر دا ایک وچھوڑا دوجا عذاب قبر دا میں قربان ہونا تھی باہو باہو میں قربان ہونا تھی باہو جڑا وچ حیاتی مردہ اللہ اکبر انہا ہی الفاظ دوتے جناب تو اجازت چاہنا اللہ جل شانہ اس قرآن محل دے صدقے ساڈی عاقبت سونی فرماوے. حضرت صاحب قبلہ دعا فرماؤں نے دعا منگو. اعلان کسی صاحب کا کرا